تے نال اپنے گھر دا ماحول بھی دینی بنان دی کوشش کریا کر۔ ایک گھر دے اندر نا ماں چولہے چ لکڑیاں بالن رہی ہے تے کول نکا جا بیٹا بیٹھا تے بچے دیاں اکھاں چو آنسو آ رہے نے، بچہ رون لگ پیا۔ ماں کہنے لگی بیٹا کی وجہ کیوں پریشان ہے، کیوں رونا پیا؟ کہنے لگا امی جہنم تو بڑا ڈر لگدا ہے، امی جہنم تو بڑا ڈر لگدا ہے۔ ماں اے تے انہاں گھراں دی گل ہے نا جنہاں گھراں دی تربیت دے اندر قرآن و حدیث شامل ہے، پتہ کہ رب دے دربار چ اساں جانا ہے۔ ماں کہن لگی میرے بیٹے تو تے اجے معصوم بچہ، بھلا تینوں جہنم تے جہنم دی اگ دی کا دی فکر ہے؟ بچہ رو کے کہن لگا امی جیڑا طریقہ چولہا بانن لگیا تو اختیار کیتا، پہلا نکیاں نکیاں لکڑیاں چولہے چ رکھنی ہے، اونا لکڑیاں نو اگ لانی ہے، پھر اونا دے اتے بڑیاں تے موٹیاں لکڑاں رکھنی ہے تاکہ پہلا چھوٹیاں لکڑاں نو اگ لگے، پھر بڑیاں لکڑاں نو آسانی نال اگ چھو لوے۔ امی ڈر تاں لگدا پیا جیڑی ترتیب تو رکھیے جے کتے رب نے بھی جہنم چ اے ترتیب رکھی تے ڈر لگدا ہے کہ پہلا ساڈی واری نہ آ جائے، ڈر لگدا پیا کہ ساڈی واری پہلے نہ آ جائے۔ رب دا واسطہ دے اے گل ذہن اندر بٹھا لو، اساں اپنے مالک دے سامنے پیش ہونا تے زندگی دے سادہ حساب و کتاب دینا۔ اے زندگی عارضی ہے، اے جہان عارضی ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔